حمد و ثنا، تعریفات و تسبیحات اللہ احکم الحاکمین کی ذات واسطے، درود و سلام امام الحرمین سید الثقلین امام القبلتین شفیع المذنبین رحمت للعالمین امام الانبیاء محبوب کبریا خیر الورا سرچشمہ صبر و رضا منبع رشد و ہدا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ السلام دی ذات اقدس و اطہر و اعلی واسطے، جنہ دا طریقہ اور سلیقہ میرے اور تساں دے واسطے قابل حجت واجب تمیل و تکمیل اور کائنات انسانی کے اندر سب تو بڑھ کے باعث نجات ہے۔ حضرات، انسان کو رب العالمین نے اس کائنات انسانی کے اندر جتنیاں بھی مخلوقات نو پیدا فرمایا ہے، انہاں ساری مخلوقات دے وچوں سب تو بہتر، سب تو اعلیٰ، سب تو عرفا اور سب تو زیادہ عزت والا بنایا ہے۔ لہذا جے ایڈا بہتر، ایڈا شاندار اور ایڈا اعلیٰ بنایا نا، پھر ضرورت بھی اس گل دی سی کہ ایڈے اعلیٰ لیول دے لوگاں واسطے تربیت دا، انہاں نو سمجھان دا، انہاں نو سکھان دا، انہاں دی تعلیم و تربیت دا خیال رکھن دا معاملہ بھی کوئی ایس لیول دا ہی کیتا جاتا۔ ان سمجھو کہ جویں سکولاں دے اندر بچیاں نو پڑھایا جاتا ہے، انہاں دی تربیت کیتی جاتی ہے، ان سمجھ لو کہ پرائمری سکول ہے تے او دے وچ پرائمری سکول دے اعتبار نال اونی کو تعلیم والا، اونی کو ڈگری والا اوتھے ٹیچر لایا جاتا ہے۔ جے تھوڑا جہا اوتے چلے جاؤ، مڈل سکول ہے تے آندے نے نہیں بچے وڈے ہو گئے نے، ایتھے ہن جڑا مڈل دا ٹیچر ہے نا، او دی تعلیم اے نالوں زیادہ ہونی چاہیے۔ مزید اگے چلے جاؤ، ہائی سکول آ گیا، تعلیم دا ایک نظام ہے گورنمنٹ دا، آندے نے نہیں جی ہائی سکول دا جڑا ٹیچر ہے نا، او دی ڈگری اے ہوئے گی تے پھر وہ ہائی سکول دا ٹیچر بن سکے گا۔ مزید اگے چلے جاؤ، کالج اندر پروفیسر بچیاں نو پڑھاتا ہے، یونیورسٹی دے اندر پروفیسر لیکچرار بچیاں نو پڑھا، یعنی کہ جنہ لیول اونچا ہوئے گا، جنہ لیول بڑھتا جائے گا، اونا تربیت کرنے والے دا بھی لیول بڑھتا جائے گا، اونا تربیت کرنے والے دا بھی لیول اونچا ہوتا جائے گا۔ رب العالمین نے نا چونکہ عزت ساری مخلوقات دے وچوں بہت زیادہ انسان کو عطا فرمائی، بہت زیادہ قدر و منزلت انسان کو عطا فرمائی، لہذا پھر انہاں دی تربیت کرنے واسطے نا ضرورت سی کہ کسے ایسے بندے نو بھیجیا جاتا انہاں دی تربیت کرنے لئی۔ سمجھو ذرا گل، ہن انہاں دی تربیت کرنے لئی چونکہ انسان کو عزت بڑی دیتی ہے، اور خود رب العالمین نے فرمایا، اللہ فرماندے نے اے میرے سونیا محبوبہ اپنی زبان نبوت چوں اعلان کر کے فرما دیو اور دس دیو قیامت تک دے اور والے انسانانو اس انسان دی قدر کی ہے، انسان دی ویلیو کی ہے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون والطور سینین والطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم
اسی بطور انسان وہ دے اوتے بلا جھوٹ چلا یقین کرا گے، لیکن میرے رب نے ایتھے اپنی گل دا بھار ودان واسطے، اللہ نے گل نوں مضبوط کرن واسطے اللہ جلال نے 4 قسماں اٹھائیاں، فرمایا والتین، مینوں تین دی قسم ہے، والزیتون، مینوں زیتون دی قسم ہے، وطور سینین، مینوں طور سینا دی قسم ہے، وہذا البلد الامین، تے مینوں اے امن والے شہر مکے دی قسم ہے۔ فرمایا رب العالمین نے انہیاں قسماں اٹھا کے لقد خلقنا الانسان، فرمایا اساں البتہ تحقیق، پھر قسم دے بانے اساں البتہ تحقیق ضرور انسان نو اساں سونا بنایا، فی احسن تقویم، اساں خوبصورت بنایا، ایڈا سونا انسان، ایڈا خوبصورت انسان اللہ جلال و اکرام نے پھر انہاں دی تربیت لئی انبیاء علیہم الصلوۃ والسلام، سبحان اللہ میں سب کے جان ایتھے ویکھو جی دنیا دے اندر بچہ پرائمری سکول جاندا ہے، بچہ جدوں فارغ ہوندا ہے تے لوگ آندے نے کہ جو جناب میرا استاد فلانا ہے، کوئی ہائی سکول جاتا ہے آندا میرا فلانا استاد ہے، میں فلانے کولوں پڑھیا ہاں، تے اس فلانے استاد دے جدوں کول جائیے نا، کسے نوں پڑھان والے استاد نوں وی جدوں ملیے نا، تے استاد وی جڑا دنیا وچ ایتھے بچیاں دا جڑا میرا تیرا استاد ہوئے گا، اینوں جدوں ملو گے نا، اینوں پوچھو گے جناب تسی کتھوں پڑھے ہو، تے اے وی آکھے گا میرا فلانا استاد ہے، اے وی آکھے گا میرا فلانا استاد ہے، میں فلانے کو پڑھیا ہاں، میں فلانے کو تعلیم حاصل کیتی ہے، میں صدقے جاواں تے لاکھ وار قربان جاواں، اینا امتیاں دی اینا انساناں دی تربیت واسطے ضروری سی کسے عظیم بندے نوں بھیجیا جاندا، اینا لوکاں دی تربیت لئی ضروری سی کسے ایسے شخصیت نوں بھیجیا جاندا کہ جڑا دنیا دے وچ استاد ہی کوئی نہیں، جنہاں دنیا دے اندر استاد ہی کوئی نہیں، اینا انساناں دی تربیت واسطے پھر اللہ جلال اکرام نے بھیجیا تے اللہ نے اپنے نبیاں نوں بھیجیا ہے، اللہ نے اپنے انبیاء نوں مبعوث فرمایا، اور نبی دنیا وچ نبیاں دی جماعت انبیاء دی جماعت دنیا وچ بہت شخصیات نے کہ جنہاں دا استاد دنیا وچ کوئی نہیں ہوندا بلکہ ڈائریکٹ رب العالمین ہوندا ہے نبی دنیا وچ، وگرنہ بڑے تو بڑا کوئی عالم دین، کوئی امام، کوئی بڑے تو بڑا جید رہنما، سارے دے استاد دنیا چ ہون گے، لیکن نبیوں دا اعزاز ہے کہ انہاں نبیوں دا انبیاء دا دنیا دے اندر کوئی استاد ہوندا، نبیوں دا دنیا دے اندر کوئی استاد نہیں ہوندا، اور یہی وجہ ہے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنا دلال علیہ الصلوۃ والسلام دیاں صفتاں دے اندر ایک صفت دے کہ میرے آقا امی نبی نے، کہ نبی میرے آقا امی نبی نے، سبحان اللہ، امی لفظ جڑا نا یہ اگر میرے لیے بولیا جائے، تواڈے لیے بولیا جائے تے اے دا مطلب ان پڑھے، میرے لیے بولیا جائے، تواڈے لیے بولیا جائے، لوکاں لیے بولیا جائے، اے دا مطلب عیب والا ہے، یعنی کہ عیب سمجھا جائے گا فلانا بندہ امی ہے، کی مانا فلانا ان پڑھے، او دے پلے شے کوئی نہیں، لیکن میں صدقے جاواں یہ ہوئی لفظ جدوں میرے نبی لیے بولیا جائے گا تے آقا دا اعزاز ہوئے گا، میرے آقا دی صفت ہوئے گی، میرے آقا دی قدر ہوئے گی، آقا امی نبی نے، کیوں؟ آقا دا دنیا وچ کوئی استاد، میرے آقا دا دنیا وچ کوئی معلم ہی نہیں ہے، آقا دا دنیا دے اندر کوئی استاد ہی نہیں، خود رب العالمین میرے آقا علیہ السلام دے استاد میں، آئیے میرے آقا علیہ السلام تو پہلا انبیاء نو اللہ نے دنیا دے لوکاں ول مبعوث فرمایا، اور اے انبیاء لوکاں دے والے بحیثیت باپ تشریف لے اوندے رہن، نبی دی امتیاں واسطے حیثیت بطور باپ ہے، بطور معلم ہے، تساں آکھنا لکھیا کتے وچ دلیل کی ہے، خود رب العالمین دا قرآن اعلان کر رہا، اللہ فرماتے ہیں النبی اولا النبی اولا بالمؤمنین انفسهم، النبی اولا بالمؤمنین انفسهم وازواجه امهاتهم
मिनहुम नबियां दियां बीवियां उम्मत दियां मावां बन जांदियां ने नबियां दियां बीवियां उम्मत दियां रूहानी मावां हुंदियां ने की माना नबियां दियां बीवियां उम्मत दियां रूहानी मावां और नबी अपनी उम्मत वास्ते बहसीयत रूहानी बाप कदर रखते हैं बहसीयत रूहानी बाप कदर और मंजरत रखते हैं। आइए मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम और अंबिया अलैहिमुस्सलातु वस्सलाम दुनिया के लोगों वाल अल्लाहुल जलाल वल इकराम ने मबूस फरमाया। और फिर कुछ लोग ते ऐसे भी सन कि जिन्होंने मेरे आका अलैहिस्सलाम तो पहला बाकी जिन्ने अंबिया आए ने नबी लोगों वाल अल्लाहुल जलाल वल इकराम शुरू की गल जेब विच रखनी है ए इंसान कदर वाले सन ते इन्हां दी ऐडे कदर वालियां दी तरबियत वास्ते अल्लाह ने वड्डियां लोकां नूं मबूस फरमाया यानी नबियां नूं भेजिया है। नबियां दा लेवल एक उच्चा अजमत वाला कदर वाला और बनदा ते ए सी ना भई इन्हां लोकां दी तरबियत लई चूंकि नबी आउंदे रहने बनदा ते ए सी भई इन्हां नबियां दी कदर कीती जांदी बनदा ते ए सी इन्हां दी इज्जत कीती जांदी बनदा ते ए सी इन्हां दी फजीलत दा ख्याल कीता जांदा। लेकिन बाज़ बदबख्त ते ऐसे भी गुजरे हैं कि इन्हां नबियां नूं मजाक कीते हैं बाज़ ते बदबख्त ऐसे भी गुजरे हैं कि जेड़े इन्हां अल्लाह दे नबियां नूं मजाक करते रहे जेड़ा इन्हां नबियां नूं अल्लाह दे नबियां दा ठट्ठा करते रहे इन्हां दा इस्तेहज़ा करते रहे। आओ मेरे मोहतरम भाइयों मजाक नबियां नूं करना मजाक अल्लाह वालियां नूं करना मजाक नेकां नूं करना मजाक परहेजगारां नूं करना ये ते बड़ी वड्डी गल है ना। और मजाक ते मोमिन दा भी दूसरे मोमिन नूं नहीं भावदा मजाक ते मोमिन दा दूसरे मुसलमान नूं भी नहीं जचदा। तुस अपने मौलाना लिखिया किथे वे दलील की है आओ अल्लाह दे कुरान दा एक मुकाम सुन लो अल्लाह फरमाते हैं जा अय्युहल्लज़ीना आमनू ईमान दा दावा करने वालों ला यसकर कौमुन मिन कौमिन ला यसकर कौमुन मिन कौमिन फरमाया ओ ईमान दा दावा करने वाले मुसलमानों ते मोमिनों अल्लाह जी हुक्म किया फरमाया ला यसकर फरमाया तुहाडे विचों कोई बंदा किसी दूसरे बंदे नूं मजाक ना करे तुहाडे विचों कोई बंदा किसी दूसरे बंदे दा मजाक ना उड़ाए। और इत्थे पहली ते गल समझण वाली ये वे कि आज जिन्नियां गल्लां होण लगियां ने अल्लाह ने कुरान पाक दे अंदर होर भी बड़ियां अहम गल्लां कीतियां ये सारियां गल्लां करन तो पहला अल्लाह ने लफ्ज़े आमनू दा इस्तेमाल कीता केड़ा लफ्ज़ आमन केड़ा लफ्ज़ आमन तो जोड़े मेरे वाल केड़ा लफ्ज़ आमन लफ्ज़े आमनू कोई अहम गल जुदों नहीं कीती है ना। और बल्कि सहाबा किराम रिज़वानुल्लाह अलैहिम अजमाइन बयान करते हैं कि जेड़ी भी कुरान दी कोई आयत नाज़िल हुंदी ते ओदे आवाज़ च लफ्ज़े आमनू हुंदा ना सहाबियां ने सानू आयत अगली पढ़न तो पहला आयत सुनन तो पहला फौरन ये समझ लग जाती कि ये गल या ते रब्बुल आलमीन सानू किसी बड़ी अहम गल तो मना करन लगे ने ते या अल्लाहुल जलाल किसी बड़ी खास गल दा हुक्म देण लगे। की माना ए जिन्नियां हुक्म वालियां गल्लां जिहदे विच या किसी काम दा करन दा आर्डर दिता गया या किसी काम तो रोकिया गया ये सारियां गल्लां ने मोमिनां लई किन्हां लई काफिरां लई कोई गल नहीं इहदे विच ओदे चिट्टे नंगे वाज़े काफिर ओदा तो परा कर दिता गया। लेकिन जे ए जिन्नियां हुक्म दियां गल्लां करन दियां हुक्म दियां गल्लां रोकन दियां ए सारियां गल्लां किन्हां लई सन मोमिनां लई इन्हां बंदियां लई मुसलमानां लई ये गल्लां सारियां। इत्थे रब्बुल आलमीन दा कुरान आंदा पिया या अय्युहल्लज़ीना आमनू ईमान दा दावा करने वालों ला यसकर फरमाया तुहाडे विचों कोई बंदा किसी दूसरे बंदे नूं मजाक ना करे फरमाया असा क्यों ना मजाक करे असा अय्यकूनु खैरम मिनहुम फरमाया जिन्हों मजाक करना पिया जिन्हां मजाक उड़ाना पिया हो सकदा है कि ये तेरे नालों बेहतर होवे तेरे नालों बेहतर हो जिन्हां मजाक उड़ाया जाता पिया फरमाया हो सकदा है तेरे नालों बेहतर हो। उड़ाइए थोड़ा जिहा अगर डीपली चेक करिए ना हमेशा मजाक बंदा उड़ाता किसी का क्यों है यानी किसी का भी मजाक उड़ाने की वजह क्यों होती है। कोई भी बंदा किसी का जो मजाक उड़ा
जाना। इस तरह हम सारे अपने अपने ना दिल को जरा चेक करिए भी गल वाकई इंज है कि नहीं। ਜਦੋਂ ਅਸੀਂ ਕਿਸੇ ਦਾ ਮਜ਼ਾਕ ਉਡਾਉਂਦੇ ਆ ਹਕੀਕਤ ਦੇ ਵਿੱਚ ਉਸ ਵੇਲੇ ਅਸੀਂ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਉਹਦੇ ਨਾਲੋਂ ਬਿਹਤਰ, ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਉਹਦੇ ਨਾਲੋਂ ਵੱਡਾ ਸਮਝਦੇ ਹੁੰਦੇ ਆ। ਔਰ ਇਸ ਬੰਦੇ ਨੂੰ ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕੋਈ ਵੀ ਹੈ, ਇਸ ਬੰਦੇ ਨੂੰ ਅਸੀਂ ਆਪਣੇ ਨਾਲੋਂ ਹੌਲਾ ਸਮਝਦੇ ਆ, ਆਪਣੇ ਨਾਲੋਂ ਹਕੀਰ ਸਮਝਦੇ ਆ, ਆਪਣੇ ਨਾਲੋਂ ਕਮ ਤੱਕ ਜਾਣਦੇ ਹੁੰਦੇ ਆ। ਇਹ ਉਹ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੀ ਵਜ੍ਹਾ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕੋਈ ਵੀ ਬੰਦਾ ਕਿਸੇ ਦੂਸਰੇ ਦਾ ਮਜ਼ਾਕ ਉਡਾਉਂਦਾ। ਇਹ ਗੱਲ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੈ ਕਿ कोई भी हल्का फुल्का मजाक होए या बड़ा शदीद मजाक होए, वजह यह होती है कि उस वेले ਅਸੀਂ ਸਮਝਦੇ ਹੁੰਦੇ ਆ ਕਿ ਵੇਖੋ ਜੀ ਇਹ ਜਿਸ ਗੱਲ ਦੇ ਉੱਤੇ ਇਹ ਜਿਹੜੀ ਕਮੀ ਇਹਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਬਿਹਤਰ ਹਾਂ। ਔਰ ਦੂਸਰੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜਦੋਂ ਕਿਸੇ ਦਾ ਮਜ਼ਾਕ ਉਡਾ ਰਿਹਾ ਹੁੰਦਾ ਅਸਲ ਵਿੱਚ ਇਹ ਉਸ ਵੇਲੇ ਤਕੱਬਰ ਕਰ ਰਿਹਾ ਹੁੰਦਾ, ਇਹ ਉਸ ਵੇਲੇ ਤਕੱਬਰ ਦਾ ਮੁਜ਼ਾਹਰਾ ਕਰ ਰਿਹਾ ਹੁੰਦਾ ਕਿ ਮੇਰੇ ਵਿੱਚ। ਔਰ ਉਹ ਤਕੱਬਰ ਕਦੇ ਹੁਸਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੋ ਸਕਦਾ ਹੈ, ਉਹ ਤਕੱਬਰ ਕਦੇ ਜਵਾਨੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੋ ਸਕਦਾ ਹੈ, ਉਹ ਤਕੱਬਰ ਕਦੇ ਅੱਛੀ ਸਿਹਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੋ ਸਕਦਾ ਹੈ, ਉਹ ਤਕੱਬਰ ਕਦੇ ਅੱਛੀ ਸ਼ੋਹਰਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੋ ਸਕਦਾ ਹੈ। ਔਰ ਉਹ ਤਕੱਬਰ ਕਦੇ ਨਹੀਂ ਬਲਕਿ ਬਹੁਤ ਦਫਾ ਆਪਣੀ ਦੁਨੀਆ ਦੇ ਪੈਸੇ ਤੇ ਦੌਲਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ, ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਦੌਲਤਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਤਕੱਬਰ। ਔਰ ਕਈ ਦਫਾ ਤੁਸੀਂ ਦੇਖਿਆ ਹੋਏਗਾ, ਕਈ ਦਫਾ ਦੇਖਿਆ ਹੋਏਗਾ ਕਿ ਇਸ ਇਹੋ ਹੀ ਦੁਨੀਆ ਦੇ ਪੈਸਿਆਂ ਦਾ, ਦੁਨੀਆ ਦੀ ਦੌਲਤ ਦਾ ਜਿਹੜਾ ਤਕੱਬਰ ਹੈ ਨਾ, ਬੰਦੇ ਕੋ ਚਾਰ ਬੈਠੇ ਹੋਣ ਨਾ ਤੇ ਸਾਰੇ ਹੁਣ ਇੱਕ ਲੈਵਲ ਦੇ ਮਾਲਦਾਰ ਦੌਲਤਮੰਦ, ਸਾਰੇ ਇੱਕ ਲੈਵਲ ਦੇ ਬੰਦੇ ਬੈਠੇ। ਹੁਣ ਇਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਨਾ ਇੱਕ ਮਾੜਾ ਬੰਦਾ ਬੈਠਾ ਹੈ। ਇਹ ਬੰਦਾ ਭਾਵੇਂ ਜਿੱਡਾ ਵੀ ਸਿਆਣਾ ਹੋਏ, ਇਹ ਬੰਦਾ ਜਿੱਡਾ ਵੀ ਦਨਾ ਹੈ, ਜਿੱਡਾ ਵੀ ਸਮਝਦਾਰ ਹੈ, ਬੜੀ ਕੋਈ ਸ਼ਾਨਦਾਰ ਇਹਨੇ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਨਾ, ਬੜੀ ਅਕਲ ਵਾਲੀ ਗੱਲ ਕੀਤੀ। ਹੁਣ ਚੂंकि ਮਾੜਾ ਬੰਦਾ ਹੈ दौलत की वजह तो बाकी सारे तकब्बर करते हैं कि सारे कहेंगे ओ यार तू तो कदे चुप करया कर, तू विच अपनी ही छड्डियां हुंदियां ने, अच्छा तू ते हर वेले अपने फलसफे विच घोलदा रहिंदा है। ये सिर्फ हालांकि अकल जिहड़ी ना, अकल दनाई ये किसी दे घर दी लौंडी नहीं, अकल और दनाई किसी दे घर दी लौंडी नहीं कि जरूरी है कोई दौलतमंद ही अकल वाला हो सकता है। अकल अल्लाह उल जलाल वल इकराम अगर अता कर छड़न ते अकल गरीबां नूं रब्बुल आलमीन दे छड़न, अगर अकल अता कर छड़न और गरीब माड़े ते दूर दी गल है। मैं कहना अगर अल्लाह अकल अता करन ते आउण ते कई वार अल्लाह अकल ओनी वड्डियां नूं नहीं देंदे जिन्नी अकल अल्लाह उल जलाल बच्चियां नूं दे छड़दे। ओनी अकल और ओनी दनाई अल्लाह उल जलाल कई बार वड्डियां नहीं देंदे जिन्नी अकल और दनाई रब्बुल आलमीन छोटियां नूं अता कर देंदे वे। आइए हज़रत उमर ना रज़ी अल्लाह तआला अन्हु ने अपनी जेड़ी मजलिस शूरा बनाई है, जनाब उमर ने जेड़ी अपनी कबीना बनाई है ना, उस कबीना दे विच बड़े बड़े जंगल सहाबा वडेरियां उमरां दे बड़े बड़े वड्डे सहाबा ने ते ओदे विच एक सहाबी हज़रत इब्ने अब्बास भी ने, अब्दुल्ला इब्ने अब्बास अब्बास की उम्र इस वेले बड़ी थोड़ी चाहिए, इब्ने अब्बास की उम्र इस वेले बड़ी छोटी है, यानी बच्चे अजे गिने जाते हैं। ते एक दिन ना साथी आते हैं हज़रत उमर जी की वजह है आ कबीना में बड़े बड़े जयद सहाबा मौजूद ने, बड़े बड़े किबार सहाबा वडेरे ते वड्डियां उम्रां वाले ते सियाणे दरा बंदे ने ते आ इब्ने अब्बास नूं इहदे विच शामिल क्यों कीता जाए। हज़रत इब्ने अब्बास आते ने हज़रत इब्ने अब्बास चूंकि बच्चे ने उमर जी इन्हां नूं शामिल क्यों कीता। हज़रत उमर ने अच्छा मैं दसांगा तुहानूं मजलिस बुला लई ते सारियां कोलों पुछया, सारियां कोलों वारी वारी मशवरा कीता, पुछया आंदे ने आ जेहड़ी कुरान मजीद दी सूरत है ना बिस्मिल्लाहिर रहमानिर रहीम इज़ा जाअ नसरुल्लाहि वल फतह व रअयतन नास यदखुलूना फी दीनिल्लाहि अफ़वाजा। फरमाया ए जेहड़ी सूरत है ना इहदा पसे मंजर की सी, इहदा शाने नज़ूल की सी, इहदा पसे मंजर की है। सारे सहाबा नूं पुछण लग पए, वडेरे सहाबा सारे ने दस्सिया अपनी अपनी समझ के मुताबिक के जनाब उमर जी दा ए मसला है, साडी समझ ए गल है, ए गल है, ए गल है। इब्ने अब्बास दी वाली आई ना, फरमाया इब्ने अब्बास की वजह तेरा की ख्याल है एदा पसे मंजर की हो सकता है। हज़रत इब्ने अब्बास आते ने उमर जी मेरे ख्याल दे नाल ना इस सूरत दा पसे मंजर ए सी कि रब्बे कायनात अपने नबी नूं मौत दा सुनेहा देना चाहते ने।
اللہ ذل جلال اپنے نبی کو موت کا پیغام دینا چاہتے ہیں. اچھا ہوں یہ گل کسی دوسرے جنگل صحابہ اور بڑے صحابیاں نے کسی نے کی تھی, چھوٹے بچے نے گل کی ہے. تے جناب عمر فرماتے ہیں اے وہ وجہ ہے کہ جدی وجہ تو میں اپنی شورا وچ ابن عباس کو شامل کیتا ہے رضی اللہ تعالی عنہ. اس واسطے میرے محترم بھائیوں ایک اور موقع آیا, میں جڑی چیز دس رہا کہ ضروری نہیں عقل تے دنائی دولت منداں نوں ہی ملتی ہے, ضروری نہیں ہے فہم و فراست صرف پیسیاں والے کو ہی ہوندی ہے. ایک اور موقع آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرما ہے, مجلس لگی ہے. آقا فرماتے ہیں یار دسو خان وہ کیڑا درخت ہے جس درخت دے پتے سارا سال ہی سبز ہی رہندے ہیں, جس درخت دے پتے کدے بھی خزاں دے وچ او دے پتے ڈگدے نہیں, پیلے نہیں ہوندے. کیڑا وہ درخت ہے جدے پتے سارا سال ہی سبز و شاداب رہندے ہیں. ساتھی کوئی بھی نہیں بولیا. حضرت عمر بھی بیٹھے نے, جناب عمر دا پتر عبداللہ ابن عمر بھی اتنے بیٹھے نے رضی اللہ تعالی عنہ. کوئی بھی بندہ نہیں بولیا. بالآخر میرے آقا خود ہی فرماتے ہیں وہ کھجور دا درخت ہے. کیڑا درخت؟ کھجور دا درخت ہے کہ جدے پتے سارا سال ہی سبز ہی رہندے ہیں, کدے بھی وہ دے پتے پیلے نہیں ہوندے تے کدے بھی وہ خزاں نال ڈگدے نہیں. یہ تو اٹھ کے واپس آئے نا تے گھر پہنچے نا تے جا کے عبداللہ ابن عمر اپنے ابو جی عمر نو آتے رہے, ابو جی جدو اللہ دے نبی نے اے سوال کیتا سی نا تے گل سندیاں ہی فوراً ہی میرے ذہن وچ گل آ گئی سی کہ اے دا معنی کھجور دا درخت ہے. حضرت عمر فرماندے نے عبداللہ جے تینوں پتہ سی تے دسیا کیوں نہیں ہو؟ عبداللہ جے تینوں پتہ سی تے پترا دسیا کیوں نہیں؟ اوتھے 10 دن تو تے میری بھی کوئی ویلیو بن جاندی, اوتھے 10 تو تے میری بھی کوئی قدر بن جاندی. تے ویکھو جی عبداللہ عمر دے بیٹے عبداللہ نوں اس گل دا پتہ لگا. ہن سنو ذرا پتر دا خیال کی ہے. آندے نے ابو جی مینوں پتہ تے لگ گیا سی بھئی اے دا سوال دا جواب اے ہے, لیکن میں سوچیا بھئی جے میں اٹھ کے نکے جے عمر نکے جے عبداللہ نے اٹھ کے اے دا جواب دے چھڑیا کتے لوگ اے نہ سوچن ویکھو جی باپ نوں تے پتہ نہیں تے پتر نوں پہلا پتہ لگ گیا ہے. ابو جی میں تہاڈی قدر دا خیال کیتا ہے. اور نوجوانوں کدے کدے باپ دی قدر باپ دی ویلیو دا انج بھی خیال کرنا چاہیے. ابو جی پتہ ہے سی لیکن میں جان بوجھ کے نہیں دسیا کیونکہ میں تہاڈی قدر دا تہاڈی عزت دا خیال رکھدا رہا ہوں. اس واسطے میرے محترم بھائیو میں جڑی چیز دس رہا ہوں, میں جڑی چیز سمجھا رہا ہوں, لا یسخر کدے اپنی دولت دی وجہ تو, کدے اپنی حسن تے جوانی دی وجہ تو, کدے اپنے معاملات دی وجہ تو کسی دوسرے نو حقیر جاننا, گج کے بولو حقیر جاننا, کدے بھی اپنے حسن جوانی دی وجہ تو کسی دوسرے نو تے دولتاں دی وجہ تو حقیر نہیں جاننا. تائیں تے قرآن دا لا یسخر قوم من قوم عسى ان يكون خيرا منهم. اور نال تے بکری گل کیتی ولا نساء من نساء ولا نساء من نساء. بیبیاں دا بکرا نام لیا, بیبیاں نو بکرا مخاطب کیتا. فرمایا بندے بھی کسی ایک دوسرے نال مذاق نہ کرن. ولا نساء من نساء عسى ان يكون خيرا منهن. فرمایا بندے بھی مذاق نہ کرن تے بیبیاں بھی مذاق, بیبیاں بھی ایک دوسرے نو مذاق نہ کرن کیونکہ ہو سکتا ہے جنوں مذاق کیتا جا رہا او دے نالوں بہتر ہوے. فرمایا ولا تلمزوا انفسکم تے ایک دوجے نو تانے وی دے, گل کے بولو تانے دے, تانے رنگ دے, تانے کسے دے جسم وچ کوئی عیب ہے تے او دا ویکھے اپنا رنگ, تانے کدے کدے کد دے. اور مجھے یاد آیا سبحان اللہ ایک دن نا میرے آقا علیہ السلام تشریف فرما ہے تے اللہ دے نبی سیدہ عائشہ دے کول بیٹھے نے تے میرے آقا گلاں کردیاں کوئی گل کیتی جیڑی گل سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا دے متعلق سی. اللہ دے نبی دی دوسری بیوی سیدہ صفیہ رحمہ اللہ نسبتاً باقی بیویاں دی نسبت چھوٹا سی, دوجیاں نالوں نسبتاً چھوٹا سی. گل اللہ دے نبی نے گل کردیاں کو گل کیتی بھئی ایسا اس طرح صفیہ دی گل تے سیدہ عائشہ صدیقہ نا گل سنی نا تے
फौरी रद्दे मैं गल का दिता तो कहदियां ने अच्छा वो छोटे कद वाली सफाइयां की गल करते हो, वो छोटे कद वाली माज़अल्लाह किठी दी सफाइयां की गल करते हो। मेरे आका अलैहिस्सलाम एक लफ्ज़ सुने ना, उत्थे ही मेरे आका अलैहिस्सलाम खामोश हो गया। मेरे आका दा चेहरा उत्थे सुर्ख होया। आका अलैहिस्सलाम फरमाते ने ए मेरी आयशा प्यारी है, तेनू नहीं पता लगा गल कितनी वड्डी कर बैठी है। आयशा तेनू समझ नहीं आई कितनी वड्डी ते कितना वड्डा जुमला कह बैठी है। आयशा अगर तेरे इस जुमले नू समंदर विच सुटिया जाए ते सारे दा सारा पानी कड़वा हो सकता है। एडी वड्डी गल कर बैठी है ते असी और ए गल मेरे तेरे मुआशरे के अंदर अगर असी अपना गौर करिए ना ते मेरे तुहाडे मुआशरे विच बड़ा इस गल नूं नहीं कोई गल समझिया जांदा। असी ते इस गल नूं गिणदे ही नहीं, असी ते इस गल नूं कुछ समझदे ही नहीं। हर बंदे नूं एवें ही कही जांदे आ ओ फलाना ते बिठा लिया, फलाना ते जनाब ओ ते लंबूतरा लिया, फलाना ते इंज ओदे ते जिस्म विच ऐब है, ओदे पैर नूं इंज, ओदे हाथ नूं इंज, ओदे पैर ओदा मुंह इंज, ओदा फलाना इंज। अल्लाह उल जलाल वल इकराम ने बकायदा मोमिन मुसलमानों का नाम लैके आख्या वला तलमदू अनफुसकुम, फरमाया एक दूसरे नु ताने भी नहीं देने, ऐब नहीं कढने। ते नाल अगली गल वला तलमदू अनफुसकुम वला तनाबजू बिल अलकाब बिअसल इस्मुल फुसूक बादल ईमान व मन लम यतुब इस्लाम एडा सख्त दीन है भी देखो जी कोई शुगर मेला भी होना चाहिए, कोई हासा मजाक भी होना चाहिए। एडा भी जनाब की होया कि हर वेले हुण बंदा मुंह ही बट्टी फिरे। आइए इस्लाम बेजा सख्ती दा दीन, गज के बोलो बेजा सख्ती दा दीन। इस्लाम बेजा सख्ती दा दीन नहीं। इस्लाम ने हर वेले गुस्सा करन तो भी मना कीता है, हर वेले बिल्कुल किसी दूसरे को समझना ही ना और हर वेले डंडा ही चुकी रखना, इस गल तो भी पूरी शिद्दत नाल मना कीता है। और इहदे नाल इस्लाम ने बेहुदा मजाक करन तो भी बोलते नहीं जाना, बेहुदा मजाक करन तो भी मना कीता है। मजाक भी नहीं करने ते दूसरे पासे ये भी नहीं कि हर वेले जनाब को हम डांव ही चुकी रखनी है, कोई खुशगपियां होनी नहीं चाहिए, कोई जनाब आपस में प्यार मोहब्बत की गल होनी नहीं चाहिए। आइए जरा शरीयत के दायरे के अंदर रह के, शरीयत के दायरे के अंदर रह के जिदे नाल झूठ भी ना होए। शरीयत का दायरा की है, सुभान अल्लाह, शरीयत का दायरा की है, झूठ भी ना होए ते अगले दी दिल आजारी भी ना होए, झूठ भी ना होए अगले दी दिल आजारी भी ना होए। इस दायरे दे विच रह के तुसी मजाक कर सकदे हो। तुहानू मजाक करन दी अल्लाह दे नबी ने इजाजत दी है, बल्कि इजाजत ही नहीं खुद मेरे आका इस्लाम ने ऐसा मोहब्बत वाला ऐसा प्यार वाला मजाक करके खुद आप मेरे आका इस्लाम ने दसया। एंड एक दिन आया ना एक और वाला इराबी मेरे आका अलैहिस्सलाम दे कोल ते दूरों कितों सफर करदा आया, लंबे सफर तो करता, लंबे सफर तो होता हवांदा मेरे आका दे कोल आया, आके आंदा अल्लाह दे नबी जी मैं मजीद आगे सफर ते जाना चाहना वा, अल्लाह दे नबी मैनू एक ऊंट दिओ ते मैं ओदे ते बैठ के अपना सफर जारी रख सका। की दिओ ऊंट दिओ मैनू। मेरे आका अलैहिस्सलाम ने मेरी गल सुनते ही ना आका अलैहिस्सलाम साथियां पर मुंह ते फरमाया जाओ इनू ऊंट दा बच्चा दे दिओ। की दे दिओ? जाओ इनू एक ऊंट दा बच्चा दे दिओ। ये ना जो इन्हें लफ्ज़ बच्चा सुनया ना ते फौरी तौर पे अल्लाह दे नबी मैं बच्चा की करना है, मैं इतनी दूर सफर पे जाना है, तुसीं मैनू निका जिहा बच्चा देन दे हो, बच्चा मैं सिर च मारना है, मैनू कोई वड्डा ऊंट दिओ। मेरे आका अलैहिस्सलाम नाले हल्का जिहा मुस्कुराते ने ते नाल आका फरमाते ने यार जेड़ा वड्डा ऊंट है ओ भी ते किसी ऊंट दा बच्चा ही है, जेड़ा वड्डा ऊंट तेनू देन लगे ने ओ भी ते किसी ऊंट दा बच्चा ही है ना। यानी इंज दा मजाक है, ए मुहब्बत है, ए आपस विच प्यार। एक होर मौका आया
میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ السلام تشریف فرمان ہے. آئی ایک وڈیری خاتون بزرگ خاتون کما گئی میرے آقا علیہ السلام دے کول آ کے آندی اللہ دے نبی جی بڑا وڈیریاں دے بارے تواڈا کی خیال ہے؟ آ جڑے وڈیرے وڈیرے بزرگ ہیں انہاں دے بارے تواڈا کی خیال ہے؟ اے بھی بڑا جنت وچ جان گے کہ نہیں جان گے؟ تے میرے آقا علیہ السلام فرماتے نے بی بی ساتھیاں نوں فرمایا اس بی بی نوں دسو کہ وڈیریاں نے جنت وچ کوئی نہیں جانا. وڈیریاں نے جنت وچ وڈیریاں نے جنت وچ اچھا وڈیریاں نے جنت وچ وڈیریاں نے جنت وچ کوئی نہیں جانا. آقا علیہ السلام ہن اے بی بی بیچاری پریشان جے ہو گئی ہے بلکہ میں راتی پڑھدا سا پیا اے دے آنسو نکلن لگ پے نے پریشان جی بالکل ہو گئی ہے کہ لو جی اسی تے نمازاں پڑھتے رہے ہاں اسی روزے رکھتے رہے ہاں اسی صدقہ خیرات کرتے رہے ہاں تے ویکھو جی کدا دل کردا ہے کدا دل کردا ہے تے میں وڈیرا ہو جاں میرے وال چٹے ہو جان میں کمزور ہو جاں کدا دل کردا ہے تے اسی ویکھاں موقع دا وڈیرا دھکے نال ہوئے ہاں اے تے اللہ دیاں مرضیاں نے تے ساڈا کی قصور ہے؟ وڈیریاں نے جنت وچ نہیں جا سکنا. حتیٰ کہ بی بی رونے لگ پئی ہے تے میرے آقا علیہ السلام نالے مسکراتے نے تے آپ فرماندے نے اس بی بی نوں دسو وڈیرے بھی جنت وچ جدوں جان گے تے اللہ 33 سالاں دا جوان بنا چھڑن گے. سبحان اللہ. وڈیرے بھی جدوں جنتاں دے اندر جان دے وڈیرے بھی جدوں جنتاں دے وچ جان گے رب العالمین 33 سالاں دی جوانی عطا کر دیں گے. اس واسطے میرے محترم بھائیو آؤ جڑی چیز اج میں اپنے ویراں کے گزارش کرنا وا پیا مذاق مذاق انہاں کو کرنا ہے جنہیں کو شریعت نے اجازت دیتی ہے جنہ کو شریعت نے حکم دیتا ہے اور رب العالمین نے جن نبی آئے نا یہ سارے دے سارے مذاق کوڑوں پناہ منگتے رہنا ہے. مذاق کرنا تے دور دی گل ہے اے تے مذاقاں کوڑوں پناہ ہی منگتے رہنا ہے. اب ویکھو نا ذرا رب العالمین تے ایک نبی نے جناب سیدنا حضرت موسیٰ علیہ السلام تے انج بنی اسرائیل دے اندر ایک بندہ قتل ہو گیا. بنی اسرائیل دے اندر ایک بندہ مار دیتا گیا ہے. چاچا تے بھتیجا یہ دو ہی نے انہاں دا کوئی لاگے چا کے رشتہ دار بھی نہیں لاگے چا کے کوئی انہاں دا دشمن بھی نہیں تے کوئی سجن بھی نہیں تے اے بھتیجا چاچا جڑا اے قتل ہو گیا ہے تے بھتیجا روندا پیا بھتیجا بہن پاندا پیا آندا ویکھو جی پتہ نہیں میرے چاچے نوں کون مار گیا کردیاں کراندیاں اے کیس جناب سیدنا حضرت موسیٰ علیہ السلام دے کول آ گیا. آ کے آندے نے اللہ دے نبی جی آ ویکھو نا ذرا پتہ نہیں لگدا پیا کہ اینوں کون قتل کر گیا پتہ نہیں لگدا پیا کون اینوں مار گیا تے جے مسئلہ حل نہ ہویا دو قبیلے نے اللہ دے نبی جی آپس وچ تلواراں چل جان گیاں لڑائیاں بڑیاں گہریاں ہون دا خدشہ ہے کوئی دا حل فرماؤ. ہن جناب موسیٰ سوچن لگے نے تے دا حل کی کیتا جائے بالآخر رب العالمین والوں حکم ملیا تے میرے پیارے موسیٰ دے نے وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَن تَذْبَحُوا بَقَرَةً إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَن تَذْبَحُوا بَقَرَةً قَالُوا أَتَتَّخِذُنَا هُزُوًا. اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام فرماتے ہیں انج کرو ایک گائے ذبح کر کے لے آؤ. کی ذبح کرو؟ کی ذبح کرو؟ ان اللہ یامرکم ان تذبحوا بقرۃ. ایک گائے ذبح کرو تے اس گائے دا گوشت جڑا ہوئے گا او دا ایک ٹکڑا او دی زبان جڑی ہے او لے کے میرے کول آیا جے پھر میں تانوں دساں گا کو کی کرنا ہے. اور بنی اسرائیل والے مشہور ہے نا انہاں دے بارے چ یہ سوال کر لگے نا واقعہ گاں ذبح کرو اب پوچھا لگ پیا اللہ دے نبی موسیٰ گاں کیندی ہوئے او دا رنگ کیندا ہوئے او جوان ہوئے کہ وڈیری ہوئے ہال چوبی ہوئے کہ نہ ہوئے او کیندی ہوئے جے بڑے سوال کر لگ پیا. اور یہ ہوئی وجہ ہے میرے آقا علیہ السلام نے فرمایا آپ نے فرمایا بے جا سوال جدا تعلیم نال تعلق کوئی نہیں جدا تربیت نال تعلق کوئی نہیں جدا مسائل نال تعلق کوئی نہیں بے جا سوال کرن تو میرے آقا نے منع کر دیتا. بے جا سوال کرن تو منع کر. کئی بندے ساڈے وچ بھی جڑے انہاں دا ذہن یہ ہوندا کہ یاد مولویاں دے دھیان دے آ جائے بندے سوچ سوچ کے سوال کرنے ہاں جی یہ دسو کہ جناب آدم دا تے بی بی حوا دا نکاح کنے پڑھایا سی؟ اچھا مولوی صاحب کی دسے چا تیسرا بندہ ہی جو اچھا دنیا تے روئے زمین تے کوئی نہیں تے کنے پڑھایا ہونا والا نکاح؟ کدے جناب موسیٰ دی ماں دا نام کی سی؟ اچھا ہونا ایک منٹ لیے اگر سوال کی سوچیا جائے
میرا خیال ہے میری جنت جان وچ تے میرے سارے معاملات دنیا دے کر کے تے جس کام لئی میری جنت سیدھی ہو جائے وہ سارے کاماں وچ اس گل دی بالکل ضرورت کوئی نہیں کہ جناب موسیٰ دی ماں دا نام کی سی، کوئی ضرورت ہی نہیں. لیکن جان بوجھ کے، اور پھر کئی دفعہ کئی بندے ایسے ہو دیکھے نا وہ ایک بار فون مینوں کر رہے کسی بھی عالم دین نو اے مسئلہ کس طرح سی، اچھا بند کیتا نال دوجا نمبر لایا، اے مسئلہ کس طرح بند کیتا تیسرا نمبر لایا. اچھا انہوں نے یقینی گل ہے علماء وچ رائے دا اختلاف ہوندا ہے، کوئی تھوڑی جی گل ادھر دی کرے گا کوئی ادھر دی کرے، یہ پھر دوسرے نوں کہن گے وہ یار انہاں نے انج آکھیا سی تانوں پتہ ہی نہیں انہاں نے انج آکھیا. یعنی یہ ساری گلاں ملا کے جوڑے ہوئے میرے آقا نے فرمایا بے جا سوال کرنے، کہہ کے بولو بے جا سوال کرنے. اور یہ بھی صحیح گل تے کہ یہ ساڈا ہی قصور ہے، ساڈا بھابیاں تے مولویاں دا قصور ہے کہ اساں اپنی قوم نوں اینی جرأت دتی ہے کہ وہ مسلے تے اور منبر تے اسی کھلوتے ہوندے ہاں تے او تھلو سوال کر لیندے نے کہ آپ صاحب قاری صاحب مولوی صاحب اے گل کیتی جے یہ گل دسو قرآن چ کتے وے حدیث چ کتے وے، ورنہ جاؤ دنیا چ جا کے دیکھو دوسرے مسلکاں چ منبر تے کھلو کے اگلے جو مرضی کردے ہیں مجال ہے کہ کسی دی اگوں اٹھ کے آکھے بھی جناب اے گل کتے لکھی ہے اور اس گل دا جواب کی ہے، بلکہ انہاں نے تے اے پایا جاتا ہے کہ اے جڑے علم نے نا اے صرف انہاں لوکاں نوں پتہ ہے، عام لوکاں دی یہ سمجھ ہی ہون والے اساں کو جرأت دیتی ہے کہ سارا شکریہ ادا کرو، لیکن یہ مطلب نہیں انسان امتحان چیئر میرے بھائی بے جا سوال کرنے، بولو بے جا سوال کرنے، بے جا سوال کرنے کو میرے آقا علیہ السلام نے منع فرمایا. بہرحال انہوں نے جناب موسیٰ علیہ السلام نے جو فرمایا نا کہ گاں ذبح کرو، یہ تھوڑا سمجھا لگتا ہے کہ قتل دا اور اس قتل ہوئے بندے دا بڑا گانا تو نکی ہے، یعنی انہوں نے اپنی سوچ سی گانا ہے تو نکی. ابو آدھے نے قالوا اتتخذنا ہزوا، اللہ دے نبی موسیٰ جی کیا ساڈے نال مذاق کرتے ہو گا؟ کی کرتے ہو گے؟ اللہ دے نبی موسیٰ جی قالوا اتتخذنا ہزوا، کیا تسی یہ گل کر کے ساڈے نال مذاق کرتے ہو گا؟ جناب موسیٰ کو کیا میں کئی گل میں دسنا چاہنا، جناب موسیٰ کو کیا ہے قال اعوذ باللہ، قال اعوذ باللہ ان اکون من الجاہلین. جناب موسیٰ نے میں تے مذاق کرن تو اللہ دی پناہ منگنا، میں تے مذاق کو ان جی اللہ دی پناہ وچ رہنا چاہنا. یعنی مذاق ایسی گل ہے، ایسی چیز ہے اللہ دے نبی دے کولوں پناہ منگدے رہن، اللہ دے نبی ہمیشہ دے کولوں پناہ دا سوال کرتے رہن. اس واسطے میرے محترم بھائیو آئیے ذرا اور بنی اسرائیل والے، بنی اسرائیل ایسی قوم سی انہاں ہمیشہ ہی اپنے نبیاں دا مذاق اڑایا، ہمیشہ اپنے نبیاں دا مذاق اڑاتے رہن. اور پھر جو انہاں مذاق اڑایا تے بالآخر رب العالمین نے انہاں دا انجام کار کی کیتا، اپنے نبیاں دا مذاق اڑان والے، اپنے سلف صالحین دا مذاق اڑان والے، اپنے وڈیاں دا مذاق کرن والے، بالآخر اللہ نے انہاں دا علاج کی کیتا. اللہ فرماتے ہیں فارسلنا علیہم الطوفان والجراد والقمل والزوابع والدم آیات مفصلات فاستكبروا وقالوا قوما مجرمین. ولما وقع عليهم الرجز قالوا يا موسى ادع لنا ربك بما عهد عندك لئن كشفت عنا الرجز لنؤمنن لك ولنرسلن معك بني إسرائيل. فلما كشفنا عنهم الرجز إلى أجل هم بالغوه إذا هم ينكثون. اللہ جلال علیہ کرام دا قرآن دا جدو اے مذاق اپنی قوم اپنے نبیاں مذاق کرن تو باز نہیں آئے تے بالآخر اللہ جلال علیہ کرام نے انہاں دے اوتے عذاب نازل کر دتے. کتے فرمایا ٹڈیاں دا عذاب اساں نازل کر دتا، کتے اساں جوواں دا عذاب نازل کر دتا، کسی اساں انہاں بنی اسرائیل والیاں تے انہاں جوواں دا ٹڈیاں دا اور ڈڈواں دا عذاب نازل کر دتا. اور طریقہ کی سی؟ ڈڈیاں دا عذاب آیا تے کھانے میں ڈڈیاں، بھانڈیاں میں ڈڈیاں، جوواں دا عذاب آیا ہر جگہ تے جوواں ہی جوواں. اور جناب جے ڈڈواں دا عذاب آیا
جگہ تے ان چیزاں دے نال برتن سارے بھر دیتے گئے نے تے قرآن آندا جدوں عذاب ہوندا نا فلما کشفنا عنہم الرجز جدوں عذاب ہوندا نا یہ سارے اکٹھے ہو کے جناب موسیٰ علیہ السلام دے کول ہوندے آ کے ترلا لیندے اللہ دے نبی جی اللہ کولوں دعا کر چھڑے ہو جائے اللہ کے ذرا ترلا لے ہو جائے کہ اللہ ساڈے تے مہربانیاں کر دینا تے قرآن دے جدوں عذاب ٹل جاندا نا جدوں عذاب ٹل جاندا تے اے سارے پھر دوبارہ آندے اے تے عذاب ٹلنا ہی ٹلنا سی تو بڑا ساڈے تے کالا سان چڑھن دے اے تے عذاب ٹلنا ہی ٹلنا سی اے تے کم ایک دن مکنا ہی مکنا سی اے جدوں اپنی انہاں ساریاں چیزاں تو باز نہیں نہ آئے تے پھر بالآخر رب العالمین نے انج بنی اسرائیل وال جناب سیدنا حضرت موسیٰ علیہ السلام قوم نال تے انج جاندے جاندے اگے ویکھیا نا دریائے نیل وگدا پیا تے جناب موسیٰ جدوں بالکل اے دے سر تے چڑھ گیا تے اللہ الجلال والاکرام کولوں دعا کیتی اللہ سونیا ہن کی کراں پیچھے فرعونی فوجاں نے اللہ کے پانی بہت زیادہ ہے ربا ہن میں کی کراں فرمایا سونیا کوئی گل نہیں اس پانی دے اندر اپنے گھوڑے داخل کر دیو اس دریا دے اندر اپنے گھوڑے داخل کر دیو تے انج پانی جڑا رب العالمین نے حکم دیتا ہے پانی رک گیا ان سمجھو کہ برف دے دو پہاڑ بن گئے ہیں ایک ادھر واسے پانی جم گیا ایک پاسے ادھر پانی جم گیا تے رستے ٹوٹل 12 بن گئے ہیں کنے رستے 12 رستے ٹوٹل بن گئے ہیں فوجاں اتوں دی جان لڑ پئیاں ہیں تے جناب موسیٰ علیہ السلام دی قوم لنگ گئی ہے اور پیچھے فرعونی فوجاں نے انہاں ویکھیا نہ جو کہ ویکھو جی ساڈے کمی کمین جے اے لنگ سکدے نے تے اسی کیوں نہیں لنگ سکدے تے انہاں وی اپنے گھوڑے وچوں دی پا دتے جدوں اد وچالے گیا نا تے رب العالمین نے حکم دے دتا پانی نوں حکم دے دتا پانیاں آپس وچ مل جا آپس وچ مل جا تے دشمناں دے ہتھے آیا ہے اے دشمن قابو آیا واپس نہیں جانا چاہیے دشمن ہتھے آیا اے واپس نہیں جانا چاہیے پانی ملیا رب العالمین نے تباہ و برباد کر دیتا ہے آندے میں جس رستے موسیٰ دیاں فوجاں رب نے پار کرائیاں جس رستے موسیٰ دیاں فوجاں رب نے پار کرائیاں اسے رستے فرعونی فوجاں اسے رستے فرعونی فوجاں میرے مولا نے غرق کرائیاں اے وہ لوگ نے جنہاں نے اپنے نبیاں نوں مذاق کیتے تے بالآخر رب العالمین نے انہاں نوں تباہ و برباد کر دیتا ہے بالآخر اللہ الجلال والاکرام نے انہاں نوں تباہی تے بربادی نال اجاڑ کر دیتا ہے آؤ میرے محترم بھائی اور ایک چیز اور بڑی سمجھنے والی آج دنیا دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نعوذ باللہ معاذ اللہ خاکے بنائے جاتے ہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نعوذ باللہ کارٹون بنائے جاتے ہیں اور ظاہر بات ہے یہ کارٹون بنانے والا یا تو کوئی یہودی ہوتا ہے یا کوئی عیسائی ہوتا ہے اور یقینی بات ہے انہاں اہل کتاب وچوں کوئی نہ کوئی ہوتا ہے کیونکہ یہ اسلام کے سب تو بڑے دشمن ہیں اچھا ہن ساڈے دے وچ اگر یہ بات آئے نعوذ باللہ معاذ اللہ کہ دیکھو جی فلاں جگہ تے یہودیاں نے اللہ دے نبی دی شان وچ گستاخی کیتی ہے لہذا او دے رد عمل وچ رد عمل وچ یہودیاں دے جڑے نبی جناب موسیٰ نوں آندے نے کہ ساڈے نبی نے سانوں بھی جناب موسیٰ علیہ السلام دے بارے وچ نعوذ باللہ معاذ اللہ معاذ اللہ معاذ اللہ کوئی ایسی گل کرنی چاہیے یا کتے عیسائی میرے آقا علیہ السلام دی نعوذ باللہ معاذ اللہ توہین کرتے ہیں عیسائی میرے آقا دے خاکے بناتے ہیں ساڈے ذہن وچ اگر خدا نہ خواستہ یہ گل آئے کہ لو جی عیسائیاں نے انج کیتا ہے لہذا رد عمل دے طور وچ انہاں نوں بھی ویکھو جی تکلیف پہنچنی چاہیے انہاں نوں بھی تکلیف پہنچانی ہے رد عمل وچ اسی بھی آکھیے کہ اسی بھی جناب عیسیٰ علیہ السلام دے نال این کرانگے اے کرانگے نعوذ باللہ اے خاکے بناواں گے میرے محترم بھائیو مسلمان بندہ جڑا نا مسلمان یہ گل سمجھیے ذرا مسلمان بندے نوں یہ گلاں زیب دیندیاں مسلمان کو یہ باتاں زیب نہیں دیندیاں کیوں وجہ کی ہے وجہ یہ کہ اسی سب تو آخر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اوتے ساڈا ایمان ہے آمنا باللہ کو اسی اپنا نبی ماننے ہاں لیکن ساڈا ایمان ہے کہ جناب موسیٰ بھی اللہ دے نبی نے ساڈا ایمان جناب موسیٰ تے بھی ہے اسی جناب موسیٰ بھی اللہ دا نبی ماننے ہاں اور یہ ایمان ہے کہ موسیٰ نبی دی رب نے جو ڈیوٹی لائی سی اللہ دے نبی موسیٰ 100% وہ پورا کر کے دنیا کو تشریف لا گیا جناب عیسیٰ دے بارے ساڈا ایمان ہے کہ رب العالمین نے جو ڈیوٹی لائی اور تو بعد اللہ نے انہوں نے وہ کام پورا کیتا اللہ نے اپنی قدرت
فرشتے کاملہ نال اپنے کول اٹھا لیا قرب قیامت جناب عیسیٰ زمین تے واپس آؤ گے یہ سارے دے سارے نبیاں دے اوتے ساڈا ایمان ہے اور یہ ہوئی وجہ کہ اسی انشاءاللہ الرحمن اسی آنے ہیں بھئی اے یہودی جنہوں اپنا نبی آندے نے عیسائی جنہوں اپنا نبی آندے نے اور دیگر ادیان جنہوں اپنا نبی مانتے ہیں یہ سارے دے سارے اگر وہ واقعتاً رب دا نبی ہے تے مسلماناں دا انہاں سارے تے ایمان ہے مسلمان انہاں سارے نو رب دا نبی مانتے ہیں اور انہاں سارے دی توہین نو گناہ سمجھتے ہیں اور گناہ ہی نہیں سمجھتے بلکہ اپنے ایمان دا ختم کرنا اور ایمان دا بیڑا غرق کرنا سمجھتے ہیں لہذا آئیے بطور مسلمان اسی انشاءاللہ الرحمن ایمان بنانا ہے بطور مسلمان لوگاں دی تربیت کرنی ہے بطور مسلمان لوگاں نو سوچ دینی ہے لوگاں نو رستہ دینا ہے لوگاں نو منہج دینا ہے لوگاں نو پروگرام دینا ہے کہ نبی سارے دے سارے اللہ دے نبی نے ساری عزت والے نے سارے برگزیدہ پیغمبر نے کسی بھی نبی دا مذاق بنانا کٹ کے بولو مذاق بنانا کسی بھی نبی دا مذاق نہیں بنانا کیوں نبیاں جنہاں نے مذاق کیتے نے نبیاں جنہاں نے مذاق کیتے نے اللہ الجلال والاکرام نے بالآخر انہاں نو تباہ و برباد ہی کر دیتا ہے آئیے ذرا ایک اور رب العالمین دے نبی نے جناب سیدنا حضرت نوح علیہ السلام نے قرآن اعلان کر رہے ہیں وَصْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَصْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَوَحَّيْنَا وَلَا تُخَاطِبْنِي فِي الَّذِينَ ظَلَمُوا إِنَّهُمْ مُغْرَقُونَ جناب موسیٰ علیہ السلام 950 سال تبلیغ کی ہے کنی دیر ہے 9.5 بعد نبیات نے جناب نوح علیہ السلام کی عمر 950 سال سے نا غلط گل ہے جناب نوح کی ٹوٹل عمر 950 سال نہیں 950 سال جناب نوح نے صرف تبلیغ کی ہے تبلیغ دا دورانیہ 950 سال اندازہ کیجئے حوصلہ کتنا بڑا ہوئے گا اپنی تو صورت حال ہے نا بھائی ایک کو باری اگر کسی باقی ہے نا یا نماز پڑھیا کر تے دوسری طرح پھر اگو یہ نہیں کہنا اگو ہن ساری زندگی لیے ایسا فائنل کر لیا اور جے کوئی ہو بھی جان لگے گا تو کہے اور نہیں یار رہتے سو میں دیکھیا یہ کیا کہہ کے یہ نہیں پڑھنی اوے ایک جی آ یہ تو دل تے مہر لگ گئی ہے یہ نہیں ہونا مسیح تے کیا کنیاں نہیں سو ایک بار یہ دین دی دعوت دیتی ہے تے اگو ہن نہ آپ ہی کہندا پیا تے کسے نوں بھی جان تو روکدا پیا میں تے میں ویکھ لیا سی نہ میرے محترم بھائی کسی دے بارے چ اللہ نے سانو اختیار نہیں دیتا کہ اسی دے بارے فیصلے کر دیں ساڈا کم بطور دائی بطور ذمہ دار ساڈا کم ہے کہ اسی انشاءاللہ ہر حالت وچ کوئی مان لے او دی مہربانی ہے مان لے او دا فائدہ ہے کوئی مان لے تے او دی مرضی ہے نہ منے اسی انشاءاللہ دعوت پھر بھی دیندے آ رہے ہیں انشاءاللہ دینی ہے دعوت انشاءاللہ الرحمن اسی ضرور اپنا کم پورا کرتے رہنا اور ایک اور گل سنو میں تو دعوت دینا نماز پڑھاؤ کوئی بندہ آ گیا سبحان اللہ 100% ٹھیک ہے اچھا تسی کسی دعوت دیتے نماز پڑھاؤ روزہ رکھو صدقہ کرو کوئی بھی دعوت یہ بندہ کو مانتا نہیں یہ مانا کی ہے کہ کیا تہاڈی دعوت سچی نہیں نعوذ باللہ کیا تسی کم ٹھیک نہیں آکھیا یا کیا تہانوں یہ کہن دا فائدہ کوئی نہیں ہویا نہ محترم بھائیو اے مننے یا نہ مننے تہاڈی دعوت وچ شک کوئی نہیں اور تہانوں یہ کام کہن دا اجر اللہ کو پورا مل گیا ہے یہ دی مرضی ہے من لے گا تے ایدا فائدہ ہو جائے گا نہ منے گا تے ایدا ہی نقصان ہے تہانوں دعوت دین دا اجر اور ثواب مل گیا انشاءاللہ کوئی مننے یا نہ مننے اسی انشاءاللہ دعوت دا کام کرتے رہنا کرو گے انشاءاللہ کج کے بولو کرو گے انشاءاللہ انشاءاللہ الرحمن جناب نوح علیہ السلام 950 سال اپنی قوم نو حکم دیندے رہے اللہ دے دین کی دعوت دیندے رہے تے بالآخر قوم نے جو کوئی گل نہ منی تے اللہ الجلال والاکرام والوں آرڈر مل گیا فرمایا اے میرے پیارے نو انج کر کشتی بنا لو کی کر لے کشتی بنا جناب نو کشتی بنا لے ہن جناب نوح علیہ السلام کشتی بناندے رہے کتنی بڑی کشتی ہوئے گی کہ جو ساریاں جو زمین تے موجود ہے نا اللہ نے آکھیا وہ دا جوڑا وچ بٹھا ہے بڑی بڑی لمبی چوڑی کشتی اور انداز کی ایک نادی تفسیر کے کتاب پڑھتا ہوں اللہ کا حکم ملا جناب نوح علیہ السلام نو کوئی کشتی بناؤ تے بنانی اپنی مرضی نال نہیں
میں جناب جبریل نو سبحان اللہ میں حیران ہو گیا جناب جبریل نو کلاں تواڈے کول کھلون گے تے جناب جبریل دسن گے کہ نو اے کھٹا ایتھے لاؤ اے نٹ ایتھے لاؤ اے پیٹ ایتھے کسنا اے کابلا ایتھے کسنا فرمایا کشتی بھی بنانی ہے اپنی مستی نال نہیں میں رب جناب جبریل دے ذریعے رہنمائی کراں سبحان اللہ سبحان جناب نو کشتی بنانا ہے ہن کشتی بنا دے نا تے قوم دے لوگ کولوں دی لنگدے تے جیڑا بندہ لنگدا او مذاق اڑاوندا دیکھنا ایتھے کشتی چلن ڈئی پانی پین نوں لبن نہیں دیا تے کشتی چلان دیا کدے جناب ادھروں دو بندے ہو رہے اینے میں کشتی ایتھے چلی جانی ہے بندے پیاس نہ مرن دے نے انہاں کشتیاں دی وہی ہوئی مذاق اور جناب نوح علیہ السلام ساریاں گلاں لوکاں دیاں سنتے رہنا ساریاں باتاں سننے تے جواب کی دیتا فرمایا وا یسمع الفلک وکلما مر علیہم ملأ من قومہ سخروا منه قال ان تسخروا منا فإنا نسخر منكم كما تسخرون جناب مولا صلی اللہ علیہ وسلم نے نام مذاق کرو جس طرح اے قرآن دے لفظ نے فرمایا جن تسی اج مذاق اڑاتے ہو نا پہ کتے ایسا موقع نہ بن جائے کہ کل نوں تہاڈا بھی انج مذاق اڑایا اے بڑا بڑا سبق دے اور میرے آقا علیہ السلام نے بھی فرمایا من ضحک ضحک فرمایا جیڑا بندہ اج کسے تے ہسدا ہے کل او دی زندگی وچ ایسا وقت ضرور آئے گا کہ لوگ اے تے ہسیں گے من ضحک ضحک جیڑا اج کسے تے ہسدا ہے اور اندازہ کیجیے ذرا اس گل نوں اپنے آپ میں ذرا سوچئے کہ ساڈا تے سٹائل ہی ہے ترتیب بھی ہے زندگی کا انداز بھی ہے کدے کسی کو مذاق کدے کسی کو حقیق سمجھنا کدے کسی کا کوئی معاملہ کدے کسی کا آؤ میرے محترم بھائیو قرآن مجید دیا کہ ساریاں آیات پیغمبر علیہ السلام کے یہ سارے فرامین اور اللہ کے نبیاں علیہ السلام دیا ساریاں باتاں جمع کر کے نچوڑے نکلتا ہے کہ اسلام نے بہودہ مذاق کرنے کو منع کر دیتا ہے اور انشاءاللہ یہ تو بعض قوم وچ ہی ساری کامیابی ہے اللہ تو دعا ہے مولا کا سمجھ کے صحیح معنی دے اندر عمل کی توفیق عطا فرمائے قبول کرے اللہ استغفر اللہ لی و لکم و للسائر المسلمین